اصحاب نال نہیں گے کربلا 9 صحابہ ایک روایت کے مطابق نال نے جدو حضور دا وصال ہویا سن 11 ہجری ہے جدو امام دی شہادت ہوئی سن 61 ہجری ہے دن جمعہ المبارک ہے اسلامی سال دا پہلا مہینہ محرم الحرام ہے 10 تاریخ ہے جمعہ المبارک دیاں این گھڑیاں دے ٹائم شہادت ہے امام دی آخر کربلا کیوں نہیں صحابہ نال گے اسی انہاں نوں کہنے اپنی عقل دا علاج کرا جس صحابی دی عمر اس ٹائم 11 سال سی جدو امام کربلا گئے ان دی عمر 60 سال ہو گئی یعنی 11 سال یہ صحابی دی عمر ہے جدو امام کربلا گئے امام دی عمر 56 سال 5 مہینے 5 دن سی 10 محرم والے دن امام حسین دی کئی صحابہ ہزاروں دی تعداد اندر اصحاب دی شہادت وصال ہو چکی سی اس جہان تو رخصت ہو چکے دن جڑے صحابہ زندہ دن عبداللہ ابن زبیر عبداللہ ابن عمر عبداللہ ابن عباس حقیقت دیانت دنال پڑھو کتاباں انہاں امام کوفے جان تو رکیا اے روئے بھی امام الوداع کرن لگیا کچھ صحابہ نال بھی نے کثرت نال اصحاب وصال کر گئے یہ تا دور تابعین لائے اگلا زمانہ شروع ہے تنقید نہ کر بینا حضور دیاں یاراں تے تنقید نہ کر بینا اسی لعنت بھیجنے فرقہ وریت پھیلان والے بندے تے او دے تو بڑا کمینہ کائنات وچ کوئی نہیں جڑا فرقہ وریت پھیلائے اسی ایسی تقریر دے قائل نہیں جڑی مسلمان نال لڑا دے اسی ایسی تحریر دے قائل نہیں جی دے نہ لڑاکیاں دامن تباہ جائے اسی کہنے ہیں محبت دیا گلہ کر پیار دیا گلہ کر اصحاب دی باری آئے تے شانہ بیان کر ازواج دی باری آئے تے شانہ بیان کر کیونکہ حضور دے صحابہ حضور دی آلہ پیار کیتا ہے میرا کیتا نہیں مندہ ہے نہ روایتانو جتی بھی لوگ تے نہیں جان دے جڑیاں روایتاں اصحاب پیمبر دے خلاف جان ایک کتھوں دا اصول ہے من گھٹ گلہ کہ سیدہ زہرہ دا دروازہ پاک عمر جلایا ایک کتھوں دی گل ہے کہ آپ دے حملہ کی دا ماریا اسی نہیں نہ گلہ مندے اسی تا اے روایتاں پڑھیاں نے ایک دن پاک عمر سیدہ زہرہ دے سامنے آئے فرمایا سیدہ فاطمہ میں رب دی قسم ہے میں اپنی عمر نے زندگی دے اندر حضور نو سب تو زیادہ جیدے نال پیار کر دیا ویکھی ہے ادا نام سیدہ زہرہ ہے اسیتا یہ روایتہ پڑھیاں ایک دن حضرت عمر منبر دے اوپر نہیں خطبہ دے دے پین وصال رسول ہو چکی ہے منبر دے خطبہ دے دے پین امام حسین آگے تے آگے کیا جمع غفیر ہے مجمع کیا عمر منبر چھٹو یہ تا میرے نانے دائے ذرا سوچنا چھوٹی عمر تا بندہ آگے بزرگ نو کوئی نشست چھاڑ بھری مجلس دے اندر حقا بقا لال پیلا جائے گا بزرگ لیکن میں کل پاک عمر دی کر دیا یہ سینے دے اندر رسول اللہ دی آل دا پیار ہے جڑا نیل نو خط لکھے 16 گز اونچا پانی آندا ہے جڑا ہوا نال گلا کرے جڑا مدینے دی زمین تے درہ مارے زندلا رک جاندا ہے جڑا اگ نو خط لکھے ہوا نال گلا کرے او پاک عمر ایڈی شان ہے 24 لاکھ تو زائد مربع میل دی دھرتی تے اسلام دی عظمت دا جھنڈا لہران والے نو آگے کیا امام حسین لے پاک عمر منبر چھٹو حضرت عمر نے منبر چھڑیا کوئی متھے تے تریڑی نہیں کوئی بلال نہیں کوئی جلال نہیں کوئی غصہ نہیں زمین تے بہ گئے تھوڑی دیر بیٹھے رہے ہوں امام حسین نے کیا چلو پاک عمر ہن منبر تے بیٹھ جاؤ تے خطبہ دینا شروع کر دو ہن حضرت عمر منبر تے بیٹھ گئے پہلے حکم دے نال اترے پھر کہن دے نال دوبارہ منبر تے آ کے امت نوں دسیا ہے کسے دیاں گلاں چ نہ آ جائیو عمر نے جویں زندگی چ رسول دی آل نوں منیا ہے
وصال تو بعد بھی ہوں جی بنیا